جنوب ایک شاعر آکھدا ہے پکڑ کر دین دا جھنڈا باہر چھوڑا نہ پر چھوڑا نہ امریکہ نہ افریقہ نہ کوئی کو قبر چھوڑا او دیوان محمد دے نہ وسطی کوئی شہر چھوڑا لگا مدنی سائیں دے نال وا یارانا صحابہ دا او دیوان محمد دے میں دیوانہ صحابہ دا ہر ایک ہندی تے ایرانی مغل چینی تے جاپانی صحابہ پاک تو پڑھیا ایو کلمہ مسلمانی تو اج مومن تے زیشانی صحابہ دی مہربانی لگا مدنی سائیں دے نال وا یارانا صحابہ دا او دیوان محمد دے میں دیوانہ صحابہ دا